جدو اپنے مالک تے پورا اعتماد ہوئے. اور بعض اوقات ایسا بھی ہوں جی میں کہا کرنا کہ بندے دا اپنا عمل اس قابل نہیں ہوں کہ بندہ اس مرتبے تے اس منصب تے پہنچ سکے. کسے ماڑے کسے غریب دی دعا نال اللہ او مرتبہ عطا فرما دین دے. ریاض دا ایک آدمی خواب آیا کہ فلاں بندے نو عمرہ کروا دے. ایک دفعہ دو دفعہ تین دفعہ کئی دفعہ مسلسل خواب آیا آندا ہے. ایک خواب دے اندر باقاعدہ اس بندے دا نام تے او دا نمبر بھی مینوں دسیا گیا کہ ایس نمبر تے رابطہ کر کے اونوں عمرہ کروا. کئی علماء کولوں پوچھیا کہ انج ایں دا مینوں خواب مسلسل آیا تے مینوں کی کرنا چاہیے. کہن لگے ٹرائی کر رابطہ کر اگر تیرے کو طاقت ہے تے عمرہ کروا دے. آندا مرضی رب دی میں اسی نمبر تے ٹرائی کیتی تے رابطہ ہو گیا. اب جس بندے نے فون اٹھایا نا میں انہوں آکھیا جناب میں تہانوں عمرہ کروانا چاہنا تے او ہس کے آندا ہے اوے اساں عمرہ کی کرنا ہے کسے نیک آدمی کسے نمازی نو عمرہ کرا اساں عمرہ کر کے کی کرنا ہے. خیر میں کھیڑے پی گیا جی میں تہانوں عمرہ کروانا ہے. میرا اصرار اودے انکار تے غالب آیا. اخیر وہ کہنے لگا اچھا بھائی ہن تو ترلے لین دے ہیں تے چلو عمرہ دے میں کر لیندا تیرے کہن تے لیکن میری ایک شرط ہے کہ میں پلیوں ایک ٹکا نہیں او دینا. تانوں پتہ نا کئی بندیاں دی طبیعت ہوندی اوندے نے چمڑی جائے پر تمڑی نہ جائے. انہیں ہاں ٹھیک ہے میں عمرہ کر لینا تسی آن دیو بار بار اشار کر دیو کر لینا وہ لیکن شرط دے وے کہ میں پلیوں ایک پیسہ نہیں ہو دینا. بالکل ٹھیک ہے گئے عمرہ کیتا فارغ ہوئے تے جدن واپسی سی نا واپسی دا ارادہ کیتا انج بیت اللہ جو نکل لگے تے ایک لگا یار اگر مناسب سمجھے زندگی دیاں ساواں دا پتہ کوئی نہیں پتہ نہیں دوبارہ آونا نصیب ہونا کہ نہیں تے مینو دو رکعت نماز ہی ادا کر لین دے. میں بڑا خوش ہویا. اور بعض اوقات ایسا ہوندا ہے کہ بندہ سمجھدا ہے کہ اے جڑی میں نیکی کیتی ہے نا کسے ماڑے نال کسے یتیم نال کسے غریب نال کسے کمزور نال جڑی میں نیکی کیتی ہے اے اللہ ضرور قبول فرما لین گے. ضمیر مطمئن ہو جاندا ہے ضرور اللہ قبول فرما لین گے. آندا ہے میں بڑا خوش ہویا اللہ تیرا شکر ہے تو مینوں توفیق عطا فرمائے میں اینوں عمرہ کروایا. اللہ اس عمرے دے سفر دی برکت نال اے دے دل وچ نماز دا اینا پیار پیدا ہو گیا نماز دی اینی محبت پیدا ہو گئی ہے. میں بڑا خوش ہوں. میں کیا پڑھ لے بھائی بڑی اچھی گل ہے اور نماز پڑھن لگ پیا تے میں انتظار کرن لگ پیا انتظار اور انتظار اور انتظار کافی انتظار دے بعد میں سوچیا میں پتہ تے کراں آندا میں ویکھے جا کے سجدے پیا تے سجدے چی جان نکل گئی ہے سجدے پہ تے سجدے چی جان نکل گئی ہے. میں حیران ہی رہ گیا اللہ لوکی تے ترلے کر دینے دعاواں کر دے کروان دینے کہ سجدے دی حالت اندر نماز دی حالت اندر کتے موت نصیب ہو جائے تے اللہ تو کڈا مہربان ہویا اس بندے نو اللہ نماز دی حالت اندر موت تے نماز تے سجدہ ہے تے کوئی شک نہیں اے دے اندر ہے کاموں کی دی مسجد دا وی سجدہ ہے لاہور دی مسجد دا وی سجدہ گجراں والے دی مسجد دا وی سجدہ شک کوئی نہیں پر اس سجدے دا سرور ہی کچھ اور ہے جیڑا کعبۃ اللہ دی دیوار دے نال اللہ دے سامنے اپنا سر سجدے چ رکھیا ہوندا او دا سکون ہی کچھ اور ہوندا ہے. اللہ
اللہ سجدہ بھی تیرے گھر بیت اللہ دا تے اینو موت نصیب ہو گئی ہے کیڑا ایڈا بڑا عمل انہیں کیتا ہے آندا میں او دی بیوی نال رابطہ کیتا حالات اونو آگاہ کیتا اے صورتحال ہے تے نال میں اونو پوچھیا اس بندے وچ کیڑی کوئی ایڈی خاص خوبی سی جدی وجہ تو اللہ نے اینو اینی عظیم موت عطا فرمائیے کہن لگی جنہ کو میں جانیاں عام ایک سادہ جا مسلمان سے زیادہ تے منو پتا نہیں ہاں ایک گل دا منو اندازہ ہو رہے آئے اے جڑا میرے نال دا ہمسایا دا گھر ہے نا اس گھر دے اندر ایک بیوہ خاتون رہندی ہے او دے نکے نکے یتیم بچے نے خامد او دا فوت ہو چکا ہے تے میرے خامد دے اندر ایک خاص خوبی سی اے بازار دے اندر جدو جاندا اپنے بچیاں واسطے شاپنگ کرن واسطے جو اپنے بچیاں واسطے لیندا او ہوئی اینا یتیماں واسطے خرید کے لے آؤں گا اور ساتھیوں میں ایک گزارش کراں گا اپنے بچیاں نال پیار کرنا چاہیے کریا کرو اپنے بیٹیاں نال اپنیاں بیٹیاں نال محبت ضرور کرو پیار ضرور کرو پر تھوڑا جا خیال رکھیا کرو کسے یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتا پیار نہ کریا کرو کسے یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتی محبت نہ کریا کرو کتے یتیم دا دل نہ دکھ جائے آندھی ہے میرے خاوندی اچھی عادت سے جو اپنے بچیاں واسطے خریدا او ہوئی اینا یتیماں واسطے خرید کے لے آؤں گا آ کے پہلا دروازہ انہاں دا کھٹکھٹاندا تے جو سامان لے کے آؤں گا انہاں بچیاں نوں پڑھاندا اے بچے چاہیں چاہیں اپنی امی دے گلے چ بازو اپنی امی دے گلے دے اندر پاواں پھیلاندے نے نال خوش ہوندے نے تے ویندے ہونا بچہ خوش ہوئے تے ماں پہ خوش ہو جاندے نے جدو ماں اپنے بچیاں نوں خوش ویندی ماں دے چہرے تے مسکراہٹ دوڑ جاندیاں آندی اے میں کئی دفعہ اونوں ویکھیا آسمان وال نگاہاں چک کے آندی سی وے میرے یتیماں تے ترس کھان والیا اللہ تیری آخرت نوں بہتر فرما دے وے میرے یتیماں نہ شفقت کرن والیا میرے یتیماں نہ پیار کرن والیا اللہ تیری آخرت نو بہتر فرما دے مینوں انج لگدا اوناں یتیماں تے اس بیوہ دی دعا نے اے دا بیڑا پار کر چھڈیا اے میرے بھائی میرے برادر یعنی بعض اوقات ایسا ہوندا کہ آپ بندے دا عمل اس حد تک نہیں پہنچدا یا اس قابل نہیں ہوندا کہ اللہ جل جلال کسی دی دعا دی برکت نال اس بندے نو اے شرف تے اعزاز عطا فرما دیندے نے اس واسطے دوستو اللہ جل جلال دی ذات او ذات ہے کہ جدے کولو سوال کریے تے رب ضرور عطا کردے نے اسی منگ دے تھک جانے ہاں رب عطا کردا تھکدا نہیں ایڈی مہربان ذات ہے عام دنہ دے اندر سال دے عام دنہ دے عام حالات اندر عموماً اور رمضان المبارک دے ان ایام دے اندر خصوصاً اپنے مالک نال مسلسل رابطہ جڑا انہوں مضبوط رکھن دی کوشش کرنی چاہی دیئے اور پھر جدو اپنے مالک نال تعلق مضبوط ہو جا تے پھر انسان جو سوال کردہ او دے ایسا مہربان ہے بن منگے ہی عطا کری جاندہ پر جیڑا بن منگے اینا کچھ عطا کردا اگر او دے کولو منگیا جائے سوال کیتا جائے تو او کنا عطا کرے گا اس واسطے سانو چاہیدا کہ رمضان المبارک دیاں اینا پر رونق گھڑیاں دے اندر اپنے خالق و مالک نال اور زیادہ اپنے تعلق نو مضبوط کریے اللہ سانو سارے نو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن توحید چینل